اج کل حالات ہر پاسے ٹھیک نہیں ہیگے۔ کسے کم نوں جدوں شروع کردے آں نا، تے اوہ معاملہ ٹھیک ہوندے ہوندے بڑا ہی ٹائم لے لیندا اے۔ یعنی کسے چیز نوں انسان سمجھدا اے کہ شاید ایہہ معاملہ اینی دیر چ حل ہو جائے گا، لیکن اوہ معاملہ اونی دیر چ حل نہیں ہوندا، اوہدے بعد چ کافی ٹائم لگ جاندا اے۔ سارے لوک کوشش کردے پئے ہوندے آ کہ ایہہ معاملہ چھیتی ٹھیک ہو جاوے، لیکن ٹھیک نہیں ہوندا۔ بہرحال، جیہڑا ایہہ معاملہ سی، ایہہ کسے حد تک ٹھیک ہو گیا۔ مشرق وسطیٰ دے وچ اس وقت بہت وڈی خبر آ گئی اے اور اک ایسی خبر جنہے پوری دنیا نوں ہی ہلا کے رکھ دتا اے۔ امریکہ اور ایران دے درمیان تاریخ دا سب توں وڈا معاہدہ بالآخر ہو گیا اور واشنگٹن اور تہران دے درمیان معاہدے دے اتے ڈیجیٹل دے طور دے اتے دستخط ہو گئے نیں۔ ایہہ کوئی عام پیش رفت نہیں ہیگی کہ تسی سمجھا کہ جناب اوہنے سینڈ کیتی اے واٹس ایپ دے ذریعے کوئی معاہدہ تے سائن کر دتا تے بس گل ختم ہو گئی۔ نہیں، ایداں نہیں اے، بہت وڈا بریک تھرو اے۔ برطانوی خبر رساں ادارے نے اک امریکی اعلیٰ عہدیدار دے حوالے نال بہت وڈا دعویٰ کیتا اے اور دعوے دے مطابق امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اس دے اتے دستخط وی کیتے نیں اور ایہدے نال نال نائب صدر جے ڈی وینس نے وی دستخط کیتے نیں، جدکہ ایران دی طرفوں جیہڑا ہے پارلیمنٹ دے جیہڑے سپیکر نیں باقر قالیباف، اوہناں نے وی ایہدے اتے سائن کر دتے نیں۔ اعلیٰ امریکی حکام دا ایہہ کہنا اے کہ ایہہ ڈیجیٹل دستخط جیہڑے نیں اوہ پچھلے دناں دے وچ مکمل کیتے گئے نیں، لیکن کہانی جناب والا ایتھے ختم نہیں ہوندی۔ معاہدے دیاں اصل تفصیلات ہجے اوہناں دا آؤنا باقی اے اور دسیا ایہہ جا رہیا اے کہ آئندہ جیہڑے 48 گھنٹے نیں اوہناں دے دوران ایہہ ساریاں تفصیلات جیہڑیاں نیں اوہ جاری کیتیاں جان گیاں اور ایہدے نال ہی اس ہفتے دے آخر دے وچ تکنیکی سطح دے جیہڑے مذاکرات نیں اوہ وی شروع کیتے جان گے۔ لیکن ایتھے اک بہت وڈا سوال وی پیدا ہوندا اے کہ کی ایہہ معاہدہ واقعی پائیدار امن لے کے آئے گا یا نہیں، یا فیر اک عارضی طور دے اتے بندوبست اے؟ کی ایہہ برساں دی دشمنی اینی چھیتی ایہناں ڈیجیٹل جیہڑے سائن ہو گئے نیں ایہدے اتے ختم ہو گئی؟ تصویر دا دوجا رخ دیکھنا بڑا ضروری اے اور تصویر دا دوجا رخ ایہہ اے کہ اس بڑی کامیابی دے باوجود امریکہ اور ایران دے درمیان لفظی جنگ ہجے وی کافی عروج تے اے۔ دونوں طرف جیہڑا نا اوہ بیانات نیں اوہ کافی تیز چلدے پئے نیں اور امریکی نائب صدر جے ڈی وینس نے اس معاہدے توں بعد مختلف جیہڑے ٹی وی چینلز نیں اوہناں دے اتے پروگرامز وی کیتے آ، اوہناں پروگرامز وچ شرکت کیتی اے اور اوتھے بہت سارے سوالات اور تنقید دے جوابات وی دتے نیں۔ جے ڈی وینس نے اس ڈیل دے حوالے نال بہت وڈے وڈے راز وی کھولے نیں۔ اوہناں نے کئی سنسنی خیز انکشافات وی کیتے نیں اور امریکی نائب صدر نے وی اک بہت وڈا انکشاف کیتا اے کہ صدر ڈونلڈ ٹرمپ اس مجوزہ معاہدے نوں جمعے توں پہلے ہی عوام دے سامنے لیا سکدے آ اور ایہنوں وقت توں پہلے جاری کرن دا فیصلہ وی کر سکدے آ۔ یعنی ایہدا مطلب ایہہ اے کہ واشنگٹن اس معاملے دے اتے جلدی وچ اے، کافی چھیتی کردا پیا۔ دوجے پاسے جے ڈی وینس نے ایہناں خبراں دی صاف صاف تردید کیتی اے کہ ایران نوں ارباں ڈالر مالیت دے اثاثے منتقل کیتے جا رہے نیں۔ اوہناں نے واضح کیتا اے کہ معاہدے دی تفصیلات ہجے طے ہونا باقی اے اور امریکی نائب صدر دا ایہہ کہنا اے کہ مذاکرات دے وچ امریکہ دی پوزیشن بہت مضبوط اے۔ اوہناں نے ایہہ دعویٰ وی کیتا اے کہ اس وقت جیہڑا اے نا اوہ جیہڑے ساڈے اہم کارڈ سی اور صرف اور صرف امریکہ دے ہتھ وچ ہیگے نیں، جنے وی ساڈے پتے نیں اوہ ساڈے ہتھ وچ نیں اور اوہناں نے ایران نوں کڑی طور دے اتے وارننگ یا سمجھ لو اک چیتاونی جیہنوں کہندے اوہ دتی اے۔ اوہناں نے واضح کیتا اے کہ اگر ایران نے آپدے رویے دے وچ تبدیلی نہ کیتی تاں ایہنوں کسے وی طرفوں جیہڑا نا اوہ کوئی وی مالی فائدہ جیہڑا ہیگا نا اوہ نہیں ملے گا، یعنی 1 ٹکا وی نہیں لبھنا۔ اس مجوزہ فریم ورک دے تحت اک اہم شرط وی رکھی گئی اے کہ بین الاقوامی جوہری معائنہ کار دوبارہ ایران دا دورہ کرن گے اور اوتھے جا کے ایران دیاں ساریاں جیہڑیاں جوہری سرگرمیاں نیں نا، اوہناں دی نگرانی کرن گے۔ امریکی میڈیا رپورٹس دے مطابق واشنگٹن اور تہران دے درمیان جاری سفارتی رابطیاں دے وچ نمایاں طور دے اتے پیش رفت ہوئی اے۔ دونوں ممالک مشرق وسطیٰ دے وچ کشیدگی دے خاتمے واسطے کم کردے پئے آ اور اوتھے لمے عرصے تک جیہڑا نا اوہ استحکام واسطے اک جامع فریم ورک واسطے نظراں وی جمیاں ہوئیاں نیں اس جگہ دے اتے۔ مگر اس بہت وڈے بریک تھرو دے باوجود ڈونلڈ ٹرمپ دی طرفوں لفظی گولہ باری جاری اے، یعنی ڈونلڈ ٹرمپ عادت توں مجبور اے۔ ٹرمپ نے دو ٹوک الفاظ دے وچ واضح کیتا اے کہ اس معاہدے دا بنیادی مقصد ایران نوں ایٹمی طاقت بنن دے حوالے نال جیہڑا نا اوہ ہر حال نال روکنا اے۔ اور ٹرمپ دے مطابق ایہی پوری ڈیل اے اور ایہہ پوری ڈیل دی اک اصل روح اے۔ اوہناں نے صاف صاف آکھیا کہ اگر ایران نے طے شدہ گلاں دے اتے عمل نہ کیتا تاں اقتصادی پابندیاں اسی نہیں ہٹاؤنیاں۔ ہن سارے کھیڈ دے وچ اسرائیل دی گل کردے آں، کیونکہ زیادہ مسئلہ تاں اسرائیل دا ہی اے۔ معاہدے توں بعد اسرائیل دے وچ وی جناب صفِ ماتم وچھی ہوئی اے۔ اسرائیل جیہڑا نا اوہ پورے خطے دے وچ اوہنے اگ لائی ہوئی اے۔ اور نیتن یاہو نے ایران امریکہ ڈیل دے اتے گل کردے ہوئے آکھیا اے کہ اوہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے پرانے ساتھی نیں۔ اوہناں نے آکھیا اے کہ جی اسیں کدی وی متفق ہنے آں تاں ساڈے درمیان اختلاف وی ضرور ہوندا اے اور ایران نوں جوہری ہتھیار حاصل کرن توں روکن واسطے اسرائیل جو ہو سکدا اے اوہ کرے گا۔ اور ایہہ صیہونی وزیراعظم دی ہٹ دھرمی ایہہ ہجے وی برقرار ای اے۔ ایہہ نئیں ہویا کہ بئی نیتن یاہو وی کتے پچھے ہٹ گیا، اوہنوں وی کتے عقل آ گئی اے۔ عقل نیتن یاہو نوں اجے تک نئیں آئی اے۔ اوہناں نے لبنان، غزہ اور شام دے زیر قبضہ علاقیاں دے وچ آپدیاں فوجاں ہٹان توں صاف صاف انکار کر دتا اے کہ بھائی ایہہ کم نئیں ہونا۔ نیتن یاہو نے آکھیا کہ صیہونی فوج جیہڑی اے اوہ لبنان، غزہ اور شام دے زیر قبضہ علاقیاں دے وچ جیویں ہیگی سی ایویں ای رہے گی۔ ایہناں علاقیاں توں اسرائیلی فوج دے انخلا واسطے کوئی وی مدت اوہ نئیں مقرر کیتی۔ لبنان دے وچ قائم بفر زون دے وچ اسرائیلی فوج اودوں تک موجود رہے گی جدوں تک اسیں جناب والا ضروری سمجھاں گے۔ آ جاؤ دوجے پاسے چلدے آں، تہران والے پاسے۔ اودھر دا وی تاں موقف دسنا اے کہ نئیں دسنا؟ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے امریکہ اور اسرائیل نوں سخت الفاظ دے وچ جواب دتا اے۔ کاٹے وی نئیں ہیگے۔ اوہناں نے واضح کیتا اے کہ اس معاہدے دا مطلب ہرگز ایہہ نئیں اے کہ ایران دے پرانے جیہڑے جرائم نیں، اوہناں نوں اسیں، جیہڑا تسیں ساڈے ظلم کیتا، اوہنوں اسیں معاف کر داں گے۔ ایداں نئیں ہیگا۔ اسماعیل بقائی نے آکھیا اے کہ اسیں ایرانی عوام دے اتے اسرائیلی اور امریکی جیہڑے مظالم نیں، جو جو کجھ تسیں کیتا اے ساڈے نال، اسیں اوہ کدی نئیں بھلاں گے اور نہ اسیں بھلے آں، نہ بھلاں گے۔ اور اسیں اس دوران وڈی تعداد دے وچ آپدی قیادت جیہڑی نا کھوئی اے۔ ساڈے دل توں پچھ کے دیکھو کہ اسیں کی کی جیہڑا نا اوہ اس جنگ دے وچ کھویا اے۔ ایرانی ترجمان نے آکھیا اے کہ ایرانی عوام ہمیشہ آپدی قیادت دے نال کھڑی رہی اے اور کھڑی اے۔ نالو نال اوہناں نے گلہ وی کیتا اے کہ عالمی ادارے ایران دے اتے امریکہ اور صیہونی جارحیت دی مذمت کرن دے وچ بری طرح ناکام رہے اے۔ اسماعیل بقائی دے مطابق امریکی حکومت نوں ایرانی عوام دا بھروسہ جیہڑا دوبارہ حاصل کرنا ہجے باقی اے اور ایہہ بڑا مشکل سفر اے، ایہہ طے کرنا پئے گا۔ یعنی جناب والا، دل ہجے وی پوری طرح صاف نئیں ہوئے۔ لگدا تاں ایہی پیا، نہ اودھرلے پاسے نہ ایدھرلے پاسے۔ اچھا، اس ڈیل دے تحت ہجے جیہڑے نیں اوہ اک تقریب ہونی اے جنیوا دے وچ، مگر اس تقریب توں پہلے ای ایرانی حکام آپدے پڑوسی ممالک دے دورے کرن گے۔ ایران دا ایہہ کہنا اے کہ لبنان سمیت تمام محاذاں دے اتے جنگ ہجے ختم ہونی چاہیدی اے اور لبنان دی خودمختاری دا ہر حال دے وچ احترام وی کرنا چاہیدا اے۔ لبنان دے خلاف جارحیت دا خاتمہ اور ایہدی خودمختاری اور علاقائی سالمیت دا احترام وی کرنا پئے گا اور اس مفاہمتی یادداشت دا اک بنیادی حصہ ایہہ ہیگا۔ سچی گل تاں ایہہ اے کہ کوئی کجھ وی آکھے، پائیدار امن واسطے معاہدے دیاں شرطاں دے اتے عمل درآمد ناگزیر ہوئے گا۔ فریقین نوں ایہہ رویہ جیہڑا اے نا، اور ایہہ گل وی سمجھ لینی چاہیدی اے کہ حالات جس نہج توں واپس آئے نیں نا، ایہدے وچ اعتماد دی بحالی، اوہدے وچ بہت وقت لگے گا۔ اور کہندے آ نا کہ بس جناب، کی کر سکدے آں حالات و واقعہ دے وچ، کیونکہ بڑے مشکل صورتحال ہوندی اے، نہ اگے کجھ نظر آندا اے، نہ پچھے بندہ جا سکدا اے۔ مگر اسرائیلی جیہڑے حملے نیں، اوہ امن دی اس پوری کاوش دے وچ مسلسل اک رکاوٹ پیدا کردے پئے آ۔ کسے نوں وی ایہہ اجازت نئیں ہونی چاہیدی کہ اوہ آپدی جارحیت دوجیاں دے اتے مسلط کرے۔ ٹھیک ہو گیا؟ اور ملکاں دی خودمختاری جیہڑی اے اوہنوں ملیامیٹ کرے۔ لیکن بہرحال اس جنگ دے کر کے مشرق وسطیٰ دے وچ اک چیز بڑی واضح ہوئی اے کہ کوئی وی ملک دوجے ملک دے اتے خواہ مخواہ دے وچ اپنی چودراہٹ نئیں پا سکدا۔ امریکہ ایران امن معاہدے دے اتے جنگ دا بظاہر خاتمہ تاں ہو گیا اے، تاہم مشرق وسطیٰ دے وچ پائیدار امن دا خواب ہجے وی مکمل طور دے اتے اسرائیلی طرز عمل دے نال مشروط اے، جڑیا ہویا اے کتے نہ کتے۔ ہن اس پوری کہانی دے سب توں اہم موڑ دے اتے آنے آں کہ جمعے دے دن جنیوا دے وچ اس تاریخی معاہدے دے اتے جیہڑی سائن ہون دی تقریب اے، اوہ ہونی اے۔ دنیا ایہہ دیکھدی پئی اے اور ایہہ دیکھ کے حیران ہوندی پئی اے کہ اس عالمی تقریب دی میزبانی جیہڑا نا اوہ کوئی ہور نئیں کردا پیا بلکہ پاکستان کردا پیا۔ پاکستان دے وزیراعظم شہباز شریف صاحب کرن گے۔ لیکن ایتھے وی سب توں زیادہ فیلڈ مارشل جنرل عاصم منیر جیہڑے نیں اوہ مرکز نگاہ بنے ہوئے آ۔ پوری دنیا دیاں نظراں جمیاں ہوئیاں نیں اور دوسرے پاسے مغربی میڈیا جیہڑا ہیگا اوہ وی پاکستان دے اس عظیم ثالثی دے کردار دی کھلے دل نال تعریف وی کردا پیا اور اعتراف وی کردا پیا۔ مغربی میڈیا کہندا پیا کہ ہن پوری دنیا پاکستان نوں امن دے اک بہت وڈے محافظ اور عملی ثالث دے طور دے اتے دیکھے گی، اور اک ایسا ثالث جنہے دنیا نوں تیسری عالمی جنگ دی اک ہولناکی توں بچا لیا۔ اک ہور بین الاقوامی رپورٹ دے وچ ایہہ چیز آکھی گئی ہے کہ اسلام آباد میمورنڈم صرف اور صرف امریکہ اور ایران دی جنگ دے خاتمے دا باعث نہیں ہے، ایہہ اوہدا باعث نہیں بنیا، بلکہ ایہہ عالمی امن دے قیام اور اہم ایشوز they اتے ڈائیلاگ دے عمل نوں اگے ودھاؤن دا اک بہت وڈا ذریعہ بنیا وی اور مزید بنے گا۔ جتھے تک اس تقریب دا تعلق ہے، تاں اسلام آباد دی بجائے ایہہ جنیوا دے وچ کیوں ہوندے پئے ہے؟ ایہہ وی تاں گل چلدی پئی ہے نا۔ اوہدا جواب ایہہ ہے کہ دوست ممالک دے کہن دے اتے پاکستان نے اسلام آباد دی بجائے جنیوا نوں ترجیح دتی ہے اور ایہدی میزبانی قبول کیتی ہے کہ ٹھیک ہے کہ تسی کہندے آ کہ بھئی ایتھے نہیں بہنا، آپاں اوتھے بہہ جاندے آں، لیکن میزبانی اسی کراں گے، ٹھیک ہے۔ تے میزبانی قبول کیتی ہے اور پاکستان دی اک بہت وڈی سفارتی فتح ہے۔ معاہدہ تاں ڈیجیٹل طور دے اتے ہو گیا ہے، لیکن اصل امتحان ہجے شروع ہویا ہے۔ سو جناب والا، کی فریقین اس امن ڈیل دی کوئی لاج رکھن گے؟ کی برساں دی پرانی دشمنی ایہہ سگنیچرز دے نال ختم ہو جائے گی؟ کی اسرائیل اس امن جیہڑا عمل ہیگا اے، اوہنوں چلن دے گا اگے؟ ایہہ اوہ سوالات نیں جنہاں دا جواب پوری دنیا بڑی شدت نال انتظار کردی پئی ہے۔ طاقت دے اس عالمی کھیڈ دے وچ پاکستان نے دنیا نوں اک بہت وڈی تباہی توں بچایا اور آپدا لوہا وی منایا۔ ہن اک دیکھنا ایہہ چیز ہے کہ واشنگٹن اور تہران امن دی اس نازک جیہڑی صورتحال ہے، جیہڑی ایہہ راہ ہے، ایہدے اتے کنی کو دور نالوں نال چل سکدے ہے، کیونکہ مشرق وسطیٰ دے وچ امن دا خواب صرف گلاں نال نہیں ہوندا، بلکہ مخلصانہ عمل دے نال ہی پورا ہوندا ہے۔